ایک مائی دا ایک کوئی بیٹا اوے اسی تے دین واسطے اپنے بیٹیاں نو وقف کرن واسطے تیار نہیں، کوئی حافظ بنان واسطے تیار نہیں، کوئی عالم دین بنان واسطے تیار نہیں، کوئی مجاہد بنان واسطے تیار نہیں۔ آج جی کیے اے فلاں ڈاکٹر بن جائے، میرا بیٹا انجینئر بن جائے، میرا بیٹا فلاسفر بن جائے، میرا بیٹا دنیا دیاں ڈگریاں حاصل کر لے، اور دنیا کمان واسطے اپنی اولاد نو پیش کرنا ہے۔ کدی میدان مدارس دے اندر، میدان کارزار دے اندر کدی اپنے بیٹے نو پیش کر کے ویکھتے صحیح مدہ کتنا ہے۔ ویکھنا ایک جنگ تبوک تیاری کی تھی جد رسول الہی، ایک مائی دا ایک کوئی بیٹا، ایک مائی دا ایک کوئی بیٹا، او پاس رسول لے آئی، خدمت اندر حاضر ہو کر، خدمت اندر حاضر ہو کر ادب و عرض سنایا، اے کوئی مال خزانہ میرا، سونیا محبوبہ اے کوئی مال خزانہ میرا، اے جگان دیا پیرا اے کوئی مال خزانہ میرا، اے ساری کائنات دے سرجار جی اے کوئی مال خزانہ میرا، میں چولی تیری پایا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ پاک دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس احکم الحاکمین واسطے ہے جو ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، دستگیر، لجپال،
غریب نواز ہے، ہر ایک دیا مشکلہ نو حل کرنے والا، جو علا کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، انہو علیم بذات الصدور ہے۔ اس دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الکل فخر الرسل آمینہ دے تاجدار، ساری کائنات دے سردار، محبوب خدا، حبیب کبریا، سید الثقلین، شفیع المسلمین، رحمت للعالمین، ریت دے ذرات نالو زیادہ، درختان دے پترات نالو زیادہ، اور سمندران دے قطرات نالو زیادہ درود و سلام ہون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، باہر سننے والی میری روحانی ماؤں اور بہنوں، ربیع الاول دا مہینے، اور اس مہینے دے اندر آقا دو جہان محبت دا اظہار کیتا جاندہ ہے۔ کوئی محبت دا اظہار چنڈیاں لگا کے کر دے، کوئی محبت دا اظہار لائٹنگ لگا کے کر دے، کوئی محبت دا اظہار پہاڑیاں بنا کے اور اتے ڈیک لگا کے گانے لگا کے محبت دا اظہار کر دے، کوئی ربیع الاول دے مہینے دے اندر کیک بنا کے اتے آقا دا نام لکھ کے اس نو کٹ کے پھر کھاندہ ہے، اس طرح اظہار کردہ ہے۔ کوئی محبت دا اظہار اپنے گھر نو سجا کے کردہ ہے، اپنے گھر نو پھبا کے کردہ ہے، اور کوئی آمینہ دے لال دے نال محبت دا اظہار اس انداز نال کردہ ہے کہ آپ دی پیدائش تے روزہ رکھ دے، یعنی اس دن آمینہ دے لال جس دن پیدا ہوئے نے اس دن روزہ رکھ دے۔ کوئی محبت دا اظہار اس انداز نال کردہ ہے کہ یار آج دے بعد میں داڑھی نو منڈانا نہیں، آج دے بعد میں فرد نماز نو چھڑنا نہیں۔ کوئی محبت دا اظہار قرآن دی تلاوت کر کے کردہ ہے، اپنی اپنی محبت دا اظہار ہے نا، لیکن اللہ دا قرآن سانو محبت دا طریقہ کار دستا ہے، محبت دا معیار دستا ہے، اپنی اپنی محبت دا معیار ہے نا۔ آؤ نا میں دسنا ہے چاہنا آج دے خطبہ جمعہ دے اندر میں معیار محبت دا معیار بیان کرنا چاہنا۔ آج مسلمان دی محبت اپنی اپنی جگہ تے وے، لیکن آؤ نا اللہ دا قرآن ذرا سماعت فرما لینا۔ اللہ ذوالجلال نے قرآن مجید دے اندر اعلان فرمایا ہے، میرے تیرے پیرو مرشد تے نازل ہونے والا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں۔ اللہ فرمان دینے کل ان کانا آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ
مولا ذل جلال دا قرآن فرمایا کل اے نبی انہاں نو کہہ دیو ان کانا آباؤکم ساڑے معاشرے دے اندر ہر فرد و بشر اپنے والدین نال محبت رکھ ہے ماں باپ دے نال فطری تقاضا ہے محبت انسان کردہ ہے آباؤکم و ابناؤکم فطری تقاضا اے کہ اپنی اولاد دے نال بھی انسان محبت کردہ ہے والدین محبت کردے نے و اخوانکم تے پائی پائیاں دے نال محبت کردے نے پیار کردے نے و ازواجکم تے میاں بیوی آپس دے اندر محبت رکھ دے نے و ازواجکم و عشیرتکم تے خاندان قبیلے برادری والے آپس دے اندر پیار تے محبت کر دینے و عشیرتکم و اموال اقترفتموہا او مال جڑا بچا بچا کے انسان رکھ دائے تجوریاں دے اندر بینکاں دے اندر سنبھال سنبھال کے مال رکھ دائے و اموال اقترفتموہا و تجارت تخشون کسادہا اور او تجارت تے او مال اور او کاروبار انہوں بچا کے رکھ دے یعنی او دے کاٹا پہن تو بچدہ نظر آندہ ہے فرمایا وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اور عالی شان بنگلے بنا کے فخر محسوس کردہ ہے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ اللہ اور اس دے رسول نالو زیادہ اگر انہاں نو محبوب سمجھ لے انہاں نال زیادہ محبت کرے والدین اولاد پہنا پائی رشتہ دار مال و دولت اگر اللہ اور اس دے رسول نالو زیادہ انہاں نال محبت کرے گا اللہ فرمان دینے فَتَرَبَّصُوا حَتَّى یاتی اللہ بے امرہی فرمایا پھر انتظار کر لینا اللہ دا عذاب جڑا قریب آنے والا ہے واللہ لا یہدی القوم الفاسقین اللہ فاسقانو کدی ہدایت نہیں دیا کر دے آویخ لے ذرا میں تینو چند مثالاں محبت دیا دے دیا ابو سفیان والے مسلمان نہیں ہویا اے دی بیٹی آمنہ دلال دے نکاح دے اندر ہے ام حبیبہ کھیا جاندہ ہے نام ام حبیبہ ہے باپ کر دے اندر آیا ہے دروازہ کٹ کٹ آندہ ہے دروازہ کھولیا جاندہ ہے بستر آمنہ دلال دا وچھے آئے تے ویخنا ابو سفیان کر دے اندر داخل ہوئے ہے رسم دنیا تے ایوینا دنیا دا فطرتی تقاضا تے ایوینا بیٹی دے کر باپ چلا جائے بیٹی صدقے واریاں ہوندی ہے ویخنا ایوی تے بیٹی ہے نا جدا باپ کر دے اندر داخل ہوئے ہے تے ویخنا صحیح جڑا باپ کر دے اندر داخل ہوئے تے بستر تے بیٹھن لنگا تے بیٹی جلدی دے نال آ گئی کہن لگی ابو جی ذرا سیڑتے ہوئے آجے باپ کہن لگا کی وجہ ہے کہن لگے ذرا میں بستر نو لپیٹ دے آنا باپ کہن لگا بیٹی باپ کر دے اندر آنا بیٹی جیڑیے اپنے بستر نئے کٹ کے بچھان دی ہے لیکن کیسی بیٹی دا انداز ہے بیٹی کہن لگی ابا جان آمنہ دلال پاک نے تے انہ دا بستر بھی پاک ہے تسی مسلمان نہیں لہذا اس بستر تے تو انو بین دا حق کوئی نہیں
تو ہے باپ میرا, انداز میں کھونا اپنا اپنا ہے, تو ہے باپ میرا میں آتی تیری, اس گل دے اندر کوئی شک نہیں, پر بستر پاک رسول والا تینوں ایتھے بیٹھنے دا حق نہیں. اب ایکنا قرآن دی تفسیر ہے, قل ان کان آباؤکم, آمنہ دلال دی محبت تو اپنے باپ دی محبت نو قربان کر دیتا ہے. قل ان کان آباؤکم, اب ایکنا ایک اور ویکھ لے ذرا مثال سن لے. ایک بی بی آئی ہے جنگ احد دا ویلا ہے, پتہ چلے آئے دا خامد دنیا تو چلا گیا ہے, کہن لگی آمینہ دلال دا کی حال ہے, پھر پتہ چلے اے دا باپ دنیا تو چلا گیا ہے, یعنی اللہ دے رستے دے اندر شہید ہو گیا ہے. تے اے کہن لگی آمینہ دلال دا کی حال ہے, پتہ چلے جوان گبرو بیٹا میدان مقتل دے اندر, میدان کارزار دے اندر جا کے جام شہادت نوش کر گیا ہے. تے کہن لگی نا اللہ پڑھے آندھی آمینہ دلال دا کی حال ہے, پتہ چلے آئے دے پائی نو شہید کر دیتا گیا ہے. آندھی منو دسو نا سونے محبوب پیغمبر دا آمینہ دلال دا ساری کائنات دے سردار دا کی حال ہے. جدو اس مقام تے پہنچی نا میرے آمینہ دلال علیہ السلام دے دندان مبارک شہید ہو گئے, آپ دے سر مبارک دے اندر لوہے دیاں کڑیاں کھوب گئیاں نے. جدو آمینہ دلال نو دیکھ دیئے تے آندھیے کل مصیبت بعد کا جلالو, کہن لگی سونیا محبوبہ او تیرا چہرہ ویکھے, تیرا چہرہ ویکھن تو بعد سارے غم ہی دور ہو گئے نے, ساریاں پریشانیاں ہی دور ہو گئیاں نے, سارے غم ہی دور ہو گئے نے. ایسا حسین چہرہ, ایسا با کمال تے با جمال چہرہ جدے بارے جبرائیل بول اٹھے نا, آندے نے کہے جبریل میں لین دے چڑھ دے ٹونڈیا جگ ترتیلا, محمد جیا نہ مانے جنیا نہ ہاشم جیا قبیلہ. تے حضرت حسان بن ثابت نے ذرا نقشہ کھچے ہے, آمینہ دلال علیہ السلام دا سے آبی آندے کینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. حضرت حسان بن ثابت آندے نے اے دنیا کائنات تے لوگو ایڈا حسین چہرہ کسے ماں نے جنیا ہی نہیں, جان دی کیویں اللہ نے بنایا ہی کوئی نہیں. اب ایکنا سونے محبوب پیغمبر علیہ السلام دا چہرہ پر انوار ویکھے ہے, آندھی ہے کل مصیبت بعد کا جلالو, تیروں ویکھن تو بعد مینوں باپ دا غم دور ہو گیا, بھائی دا غم دور ہو گیا, اے جڑا بیٹیاں دا غم دور ہو گیا, خامد دا غم دور ہو گیا. کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموالو اقترفتموها
وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ ذل جلال دا قرآن اعلان کردا ہے اور نال انہاں آیتاں دی تفسیر بن کے صحابہ نے وہایا، صحابیات نے وہایا۔ اب ویکھنا تبوک دے میدان دیاں تیاریاں ہو رہیاں نے، کوئی اپنے آپ نو پیش کردا پیا، کوئی آندا سونیا محبوبہ اے میری طرفوں قبول کر لیا جائے، کوئی تلوار کوئی زرہ لے کے آ رہا ہے۔ اور لیکن اس میدان دے اندر جان واسطے ایک بی بی آ گئی، ہاتھ دے اندر بچہ پکڑے آئے۔ یار اولاد دی محبت فطرتی ہویا کر دی ہے، اولاد نال محبتاں والدین دیاں ہویا ہی کر دیا نے۔ لیکن ویکھ لے اب بی بی آئی ہے، دودھ پیندا بچہ اٹھایا ہے۔ آمینہ دلال علیہ السلام دے کول آ گئی، کہن لگی سونیا محبوبہ جتے لوگ اپنا آپ پیش کر دینے پہ کوئی سامان حرب و ضرب پیش کر رہا ہے، کوئی مال پیش کر رہا ہے، کوئی تلواراں لے کے آیا ہے، سونیا محبوبہ اے بچہ میری طرفوں قبول کر لیا جائے۔ اور ولا کیڑی ماں دا دل کردا ہے کہ دا دودھ پیندا بچہ ایدی چھاتی تو جدا کر دیتا جائے، ایدے تو علیحدہ کر دیتا جائے، کوئی ماں برداشت نہیں ہو کر دی۔ اور لیکن محبت دا معیار ویکھ لینا، اے سونے محبوب پیغمبر دے کول آ گئی نا، آ کے آندی اے سونے محبوبہ مینوں پتہ ہے اے دشمن دے نال مقابلہ نہیں کر سکدا، اے سونے محبوبہ مینوں پتہ ہے تلوار اٹھا نہیں سکدا، اے اللہ دے نبی جی مینوں پتہ ہے کہ زرہ پہن نہیں سکدا۔ فرمایا سونے محبوبہ جدو دشمن دی طرفوں تیر آئے نا، میرے بیٹے نو اگے کر دیا جے، میرا بیٹا اگے ڈال بن جائے گا۔ سونے محبوبہ دشمن دی طرفوں تیر آنے والا اور میرے بچے دے جسم دے اندر پہ وسط ہو جائے تے تواڈے پیر تے کنڈا بھی نہ چھبے، توانو کوئی تکلیف نہ پہنچے۔ اے سونے محبوبہ اے میرا بیٹا قبول کر لو۔ جنگ تبوک تیاری کی تھی جد رسول الہی، ایک مائی دا ایک کوئی بیٹا۔ اوے اسی تے دین واسطے اپنے بیٹیاں نو وقف کرن واسطے تیار نہیں، کوئی حافظ بنان واسطے تیار نہیں، کوئی عالم دین بنان واسطے تیار نہیں، کوئی مجاہد بنان واسطے تیار نہیں۔ آج جی کیے اے فلاں ڈاکٹر بن جائے، میرا بیٹا انجینئر بن جائے، میرا بیٹا فلاسفر بن جائے، میرا بیٹا دنیا دیاں ڈگریاں حاصل کر لے اور دنیا کمان واسطے اپنی اولاد نو پیش کرنا ہے۔ کدی میدان مدارس دے اندر، میدان کارزار دے اندر کدی اپنے بیٹے نو پیش کر کے ویکھتے صحیح مدہ کتنا ہے۔ آ ویکھنا ایک جنگ تبوک تیاری کی تھی جد رسول الہی، ایک مائی دا ایک کوئی بیٹا، ایک مائی دا ایک کوئی بیٹا، او پاس رسول لے آئی۔ خدمت اندر حاضر ہو کر، خدمت اندر حاضر ہو کر ادب و عرض سنایا،
اے کوئی مال خزانہ میرا سونیا محبوبہ اے کوئی مال خزانہ میرا اے جگاں دیا پیرا اے کوئی مال خزانہ میرا اے ساری کائنات دے سردار جی اے کوئی مال خزانہ میرا میں چولی تیری پایا کل انکان آباؤکم اپنے والدین نو قربان کر دیتا ہے اپنے عزیز و اقارب نو قربان کر دیتا ہے اور لیکن آج دنیا دا حال کی ہے زبانی کلامی دعوے نے کوئی آندہ میں عشق رسول دا دعویٰ کرنا میدان دے اندر نکل کے آندہ ہے حرمت رسول پر جان بھی قربان ہے لیکن دیکھو ذرا حال کی ہے کر دے اندر اے دا ماحول ہندوانا ہے کر دے اندر چلن والے گانے انڈیا دے گانے چل دے نے فلمہ انڈیا دیا چل دیا نے محبت رسول دا دعویٰ کرنے والا عشق رسول دا دعویٰ کرنے والا بازاراں گلیاں چوکاں چرستیاں دے اندر نکل کے عشق رسول دے نعرے لگانے والا اور لیکن انہوں اپنا معیار محبت پہچاننا چاہیے اور ذرا غور تے کرے آمینہ دے لال نے جنگ دی صورت دے اندر بھی نماز نو معاف نہیں کیتا اور نبی علیہ السلام نے بیماری دے ایام دے اندر بھی نماز دی چھٹی دی تھی تے جڑا جڈا وڈا بے نماز ہوندہ ہے نا اوڈا وڈا ہی بازاراں دے اندر نکل کے آندہ ہے حرمت رسول پر جان بھی قربان ہے ہاں فجر دی نماز کنے بجے ہوندی ہے پتہ ہی نہیں جی مولوی صاحب کی کریے مسجد دے اندر جانا ہی نہیں ہوندا اور حرمت رسول پر جان بھی قربان ہے قربان کرنے والوں خالی دعویٰ لے کے جانے والوں محبت دا معیار ویکھ لے جنگ دی واری آئیے کچھ بھی نہیں مائی کو لبا تے اپنا پتر ہی پیش کر دیتا ہے سونے محبوبہ دشمن دی طرف تیر آئے گا میرے پتر نو اگے کر دیا ہے معیار محبت ہے اللہ ذوالجلال فرماندے نے ان کانا آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین ویخلا میارے محبت ویخلا ویخلا پہلے دن شادی ہوئی ہے حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ پہلے دن شادی ہے شادی دی رات نا حجرہ عروسی دے اندر حضرت حنزلہ پہنچے نے ویخلا ذرا اعلان ہو گیا ہے اعلان میدان جہاد دے اندر نکلندہ ہویا ہے حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ جلدی دے نال نکلے پرواہ نہیں کی تھی آج رات شادی والی رات ٹھہر جاوانا لیکن آمینہ دلال دا آرڈر سنے آئے ایتے مؤذن 5 دفعہ روزانہ آواز لگاندہ ہے حی علی الصلاۃ حی علی الفلاح لیکن نماز واسطے کوئی نہیں ہوندہ میدان جہاد دے اندر جان دیاں باری آئیا میرے آقا علیہ السلام نے اعلان کر دیتا ہے حضرت حنزلہ اٹھے نہ جلدی دینا میدان مقتل دے اندر چلے گئے میدان کارزار دے اندر چلے گئے دشمن نہ لڑ دیاں کافران المقابلہ کر دیاں
जामे शहादत नोश कर जांदे ने ते ए आमिना दे लाल अलैहिस्सलातो सलाम दे कोल इन्हां दी बीवी आई ना आके कहन लगी सोने महबूबा मेरे खामद ने ते हाले गुसल करना सी ए सोने महबूबा मेरे खामद ने हाले गुसल देना सी गुसल करना सी मेरे आका फरमांदे ने बीबी खुश हो जा ए हंजला ओ हंजला है जिन्हें अपने बीवी नू कुर्बान कर दिता है मेरी मुहब्बत तो अपने वालिदैन दी मुहब्बत नू कुर्बान कर दिता है फरमाया हंजला ते ओ हंजला है जिन्हें दुनिया दा माल नहीं हो वेखिया ए आन वाली है बीबी है जरा गल सुन ले हंजला ते ओ हंजला जिन्हें अपनी बीवी वाल भी नहीं हो वेखिया ए आन वाली है हंजला ते ओ हंजला है जिन्हें अपने कुंबे कबीले नू नहीं हो देखिया अपने अजीजो अकारब नू नहीं हो देखिया ए ओ हंजला है ना जिन्हों आसमान दे मलाइका गसीलुल मलाइका जिन्हां नू कहा जांदा है फरमाया हंजला ओ हंजला है फरमाया इन्हां नू आसमान दे फरिश्ते गुसल दे रहे हैं आसमान दे फरिश्ते गुसल दे रहे ने फरमाया हर कुछ कुर्बान करने वाला मेरे मुहब्बत एवे ना कि आ वेख ले सारे पासे अपनी अनावां नू कुर्बान कर देवे बंदा अपनी ख्वाहिशात नू आमिना दे लाल दी बात तो कुर्बान कर देवे ना आ वेखना हजरत साद रजी अल्लाह ताला अन्हो साद रजी अल्लाह ताला अन्हो आए ना कह लगे सोने महबूबा मुसलमान होना चाहना कलमा पढ़ना चाहना मैनू मुसलमान कर लो आमिना दिलाल अलैहिस्सलातो सलाम ने कलमा पढ़ाया मुसलमान हो गया चंद दिन गुजरे ना कह लगे सोने महबूबा मैं शादी करना चाहना वा मेरे आका अलैहिस्सलातो सलाम फरमाते ने ए मेरे साथ से आप ही फलां कर दे अंदर चला जा फलां दरवाजा खटखटा ले कई सोने महबूब पैगंबर ने मैनू कले आए आ तुहाडी बेटी दे रिश्ते वास्ते मैनू भेजे आए हजरत साद चले जांदे ने दरवाजा खटखटाया गया दरवाजा खोलिया गया पूछया गया कौन है कह लगे मैं नबी अलैहिस्सलातो सलाम दे कोलों आया वा आका अलैहिस्सलातो सलाम जेड़े आका अलैहिस्सलातो सलाम ने मैनू भेजे है कह लगे मैं जेड़ा तुहाडी बेटी दे नाल शादी दा खासमंद शादी वास्ते आया वा मैनू सोने महबूब पैगंबर अलैहिस्सलातो सलाम ने भेजे आए ते ए खाम जेड़ा जेड़ा ओ बंदा दरवाजा खोलन वाला कह लगा तू काले जे रंग दा किथों आ गया जा चला जा ते माई आई ना ओदे नाल मशवरा कीता कह लगे नहीं नहीं रंग दा काला है रंग दा काला होठ मोटे मोटे ने पैसे भी कोई नहीं गरीब नजर आ रहे है एदे कोल रुपया पैसा भी कोई नहीं ये गरीब इनू किवें असी रिश्ता दे रही है जरा तवज्जो करना ना फरमाया जेड़ा जदों इन्हां अल्फाज दा तर्जमा कहंदे कि ने सोने ने भेजिया एक बंदा काले जे रंग दा हुंदा मालूम पल्ले आटा नहीं ढंग दा सोने ने भेजिया बंदा एक काले जे रंग दा हुंदा है मालूम पल्ले आटा नहीं ढंग दा साडे कोलों रिश्ता ए लड़की दा मंगदा तू देवे सलाम मेरे ताई आखदी औरत साडा उजर ना काईया जे भेजिया इसनू साडे सच्चे नबी इलाहिया पर रंग दा काला अपनी बात सुनाईया होर कोई उजर साडा नहीं ते ये गल्लां सारियां अपने वालिद
والدین دیاں بیٹی پئی سن دیئے یار بیٹیاں والے ہو بیٹیاں والے ہو اللہ ساریاں دیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ فرمائے نا اللہ ساریاں دیاں بیٹیاں دے نصیب اچھے فرمائے نا آویغ نا ذرا بیٹی سن دیئے پئی مکالمہ دعا جیاں دا سن دیئے اپنے ماپیاں دا سن دیئے ہر لڑکی دی خواہش ہون دیئے منو نوجوان لڑکا اچھا مل جائے ہر لڑکی دی خواہش ہون دیئے مال و دولت والا مل جائے کوٹھیاں بنگلیاں والا مل جائے ایدے کول روپیہ پیسہ ہو جائے حسن و جمال والا مل جائے اے بیٹی نے دیکھے ہے تے کہن لگی اپنے والدین نو آکھن لگی اے ابا جان تے اماں جان اے نہ وے کوئی رنگ دا کال ہے اے نہ وے کوئی غریب ہے اے نہ وے کوئی کنگال ہے دے کولو پیسے کوئی نہیں اے نہ وے کوئی دے موٹے موٹے ہونٹ نے اے نہ وے کوئی دا چہرہ کھالا ہے ہاتھ کالے نے غریب ہے دے کولو پیسے کوئی نہیں اے وے کو کلن والا کون ہے اے وے کوئی نو پیجن والا کون ہے اے وے کوئی نو کلن والا کون ہے جناب محمد وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا آخ دی لڑکی اماں بس کر جان دے آخ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نیو کم ایمان دے حکم دے بدے خادم اسی نبی سلطان دے عذر کوئی لے آو ناہی کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموالو نکترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین معیار محبت دیکھ لے آمنہ دلال علیہ السلام تو اپنا سب کچھ قربان کر دیتا ہے نہ بیوی بچیاں نو دیکھیا نہ اولاد نو دیکھیا نہ والدین نو دیکھیا اور نہ مال و دولت نو دیکھیا اوے اسی اے سب کچھ قربان کرنا تے دور دی بات ہے اوے اسی تے اپنی خواہشات نو آمنہ دلال علیہ السلام تو قربان نہیں کر دے اسی اپنی خواہشاں سامنے رکھ کے آنے ہیں اوے اسی بھلا اے کم کر لانگے تے حرج کوئی نہیں پوری دنیا پہ کر دیئے اسی کر لانگے تے حرج کوئی نہیں اور پوری کائنات سب کچھ کر دی چلی جائے اور لیکن معیار محبت اپنا تو ٹھیک کریں گا رب ذوالجلال دی قسم اللہ جنت دا حقدار بنا دیں گے آقا علیہ السلام دنال محبت اس انداز دی کرو کہ آقا نال پیار ہوئے آقا نال محبت ہوئے کل قیامت والے دن آقا علیہ السلام ویک کے کہہ دن اے میرا امتی دے انہوں چھڑ دیو انہوں تے میں اپنے نال جنت چلائے کے جانا
اللہ کو دعا ہے اللہ سانو معیار محبت ٹھیک کرن دی توفیق عطا فرمائے، آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نال پیار اور بات نال بھی پیار کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ آئندہ جمعہ انشاءاللہ الرحمن اسی مسجد مکی دے اندر خطیب پاکستان مقرر ذیشان اور پورے پاکستان دے اندر دن رات خطاب فرمانے والے میری مراد حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ آپ فیصل آباد جمعہ پڑھان گے، جنہ 2 سال پہلا جمعہ پڑھایا سی الحمدللہ، جنہ ساتھیاں سنیا سی، اور اہل محلہ اہل علاقہ بعد دے اندر انہاں دی تقریر خطبہ لین واسطے بڑے بےتاب سن کہ جلدی سانو خطبہ ملے کہ اسی انہاں دوبارہ سنیے۔ وہ انشاءاللہ دوبارہ پھر ساڑھے کول جمعہ پڑھان واسطے آ رہے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ آج دے خطبہ جمعہ دی ریکارڈنگ ہوئی ہے 20 ستمبر 2024 دا خطبہ جمعہ ریکارڈ ہویا ہے۔ محمد عبداللہ صاحب فیصل آباد والے انہاں دی محبت ہے، شکریہ، بہت بہت شکریہ۔ گزشتہ دنوں انہاں دا ایکسیڈنٹ ہویا ہے، بیمار سن کافی، دعا فرماؤ کہ اللہ پاک بھائی محمد عبداللہ نو مکمل صحت و تندرستی والی زندگی عطا فرمائے، انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور ایک اہم بات جو میں دسنا چاہنا کہ اے چینل جو یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی سینڈ ہاؤس جو نا ملک بھر دے جید علماء اکرام دیا تانوں ایتھوں تقاریر مل سکدیاں نے، تو یہ پاکستان دی سب تو پرانی دکان فیصل آباد دے اندر محلہ منشی فیصل آباد دے اندر دکان، تو اس چینل دا وزٹ کرو اور نالے انہاں دی تقاریر جو پڑھیاں گئیاں سنو، ریکارڈنگ جو انہاں دی سنو۔ اللہ پاک بھائی محمد عبداللہ صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ انہاں دی محبت ہے کہ آج دا جمعہ ریکارڈ ہویا ہے، اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے، اور محمد عرفان مدنی صاحب انہاں دی محبت بھی اللہ قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔